ہندوستان وچ ہون والے ورلڈ کپ اندر پاکستان ٹیم اپنے پہلے میچ وچ ہمیشہ دی طرح ان پریڈکٹیبل ثابت ہوئی۔ پہلے واری لیندیاں اوپنرز فخر زمان، امام الحق تے کپتان بابر اعظم پہلے پاور پلے وچ ہی ٹیم دے 38 سکور اتے آؤٹ ہو گئے، جیہدے بعد لڑکھڑاندی بیٹنگ نوں وکٹ کیپر محمد رضوان تے سٹائلش رائزنگ سٹار سعود شکیل نے سہارا دتا تے اک چنگی پارٹنرشپ لائی۔ ٹیم نے 28 اوورز وچ 180 دوڑاں جوڑ لئیاں تے لگ رہیا سی کہ ہن تے آرام نال 350 تک دا سکور کر لین گے، لیکن اک واری فیر تن اکٹھے بیٹسمین سعود، رضوان تے چاچا افتخار آؤٹ ہوئے تے حالات مشکل نظر آؤن لگے۔ اس توں بعد آل راؤنڈرز نواز تے شاداب نے ذمہ دارانہ بیٹنگ کردیاں ٹیم نوں چنگا ٹوٹل دین وچ مدد کیتی۔ اخیر تے شاہین آفریدی تے حارث رؤف نے وی بیٹنگ وچ اپنا حصہ پایا تے پاکستانی ٹیم 286 سکور کرن وچ کامیاب رہی۔ Good shot. Netherlands دی ٹیم بیٹنگ کرن آئی تے اوہناں دے بلے باز بغیر کسے مشکل دے 20 اوور تک کھیڈدے رہے تے صرف دو آؤٹ ویکھ کے پاکستانی عوام دے دل وی گھاؤں ماؤں کرن لگ پئے۔ لیکن اس توں بعد پاکستانی کپتان تے باؤلرز نے چنگا کم بیک کردیاں 81 دوڑاں توں میچ جت لیا۔ ورلڈ کپ وچ پاکستان دے گھٹو گھٹ اٹھ ہور میچ باقی نیں، جنہاں وچ پاکستانی ٹیم شائقین دے جذبات نال کھیڈدی ضرور نظر آئے گی۔ کدی ایہہ چھوٹی ٹیم کولوں رو رو کے جتن گے تے کدی وڈی ٹیم نوں ون سائیڈڈ میچ ہرا کے مزہ کران گے۔ ایسے لئی تے ناصر حسین نے آکھیا سی، "Pakistan cricket at its best, 1 minute down, next minute up." In the air, gone! Not that important. It's gone the next ball. Brilliant from Amir. Pakistan cricket at its best. 1 minute down, next minute up.